کہا آخری جملہ دردمندو، آخری جملہ وہ دردمندو میرے مولا کو زہر مل گئی ہے۔ امام سجاد نے بابے کو غسل دے معشوم کی تھے گھنا و جنازہ نے منظر سمجھے چاہتی ہے آنکھ واسطوں سی مولا انہیں جو پاسے کنے پلٹے نا غسل دے من دکھاتے کہ کانڈ پہ نگاہ پائیے راجرون نے واقع رومدہ کہہ دی بابا او حالے توڑی کانڈ دے تازیانے دے نشان او درد مندو امام دا جنازہ چایا ہے مدینہ دے لوگ آگئے او باکر نالے او بابے دا جنازہ پڑھائے جنت البقیہ سے دفنائے او میں اکسا مولا سجاد او تیری اچھی قسمت او مدینہ دے لوگ نالے او تیرا پتر جنازہ پڑھے دا پہ آ کربلا دا میدان او حسین دی لاش ہے سجاد دے ہاتھ چاہت گڑیا ہے او زینب دے سر دے چادر کوئی نہ ہے او ترائے دے لاش بے گور